رزقا الا وسعدا، ولا ايمانا الا حديثا، ولا قلبا الا منورا، ولا املا الا متقبلا، ولا موزا الا شفيتا، ولا مرزا الا شفينا، ولا قبرا الا رعتا، ولا عمرا الا بركتا، ولا حاجه من حوائج الدنيا والاخره الا كزيدا يا رحم الراحمين. اے اللہ سن حاجات کر رہا، اے اللہ سن حاجات کر رہا، اے اللہ سن خطا کر ما لگڑ بیٹھ گناہ کر ما، اے اللہ پور امتس کر ما، اے اللہ اسلام اس کر عباز اسلام اک بہر ہاو دین اس کر عباز، اے اللہ سن اس آلہ یا اس کر ہدایت سن جوانن کر ہدایت سن ماجن بین کر عباز دین اس عصمت اس کر روش راوش، اے اللہ سن گرن کر عباز، اے اللہ سن اس رزق اس کر برکہ حلال رزق کر عطا برکہ سوال رزق کر عطا، اے اللہ یم بیمار تمن شبا نوزل بیمار ان شبا سیل بیمار ان شبا، اے اللہ بی اولاد ان اولاد سوریا بی روزگار ان روزگار، اے اللہ بے جور ان رجی جور، اے اللہ بے جور ان رجی جور، اے اللہ بے جور ان رجی جور بے شمار سوال، اے اللہ بے جور ان رجی جور، اے اللہ یم بیمار تمن شبا، اے اللہ لاچار ان کر بمن چار، اے اللہ سنس رزقس کر برکت سن خطا کر ما سن خطا کر ما، اے اللہ اسلام کو بہار آو، اے اللہ سن نماز تو قبول سن پڑھن تو قبول سن منگن تو قبول، اے اللہ سن یور یم تو قبول، اے اللہ اسی واز اس مت کر اس قبول، اے اللہ اسی واز اس مت قبول اس، اے اللہ سن نماز تو قبول سن خطا کر ما، اے اللہ سن خطا کر ما، اے اللہ اس کر عبادت وصلی اللہ تعالی علی خیر قلب محمد وعلى آله وصحبه أجمعين برحمتك يا رب.